جی سجنو، دو شاعر تے دو دوہڑے حاضر خدمت ہے۔ اج دے شاعر دوویں بہت سینئر شاعر نے۔ ویڈیو چنگی لگے تے لائک، فارورڈ تے شیئر کر دیو۔ دوہڑے سنو تے صرف چس لو، تہاڈی چس واسطے سارا کجھ کردے پئے آں جی۔ جناب غلام حیدر تاج تے جناب رب نواز ہاشمی، دوہڑے دے دو بہت وڈے شاعر۔ پہلے غلام حیدر تاج دا دوہڑا سنو۔ دیدار اپنے دا خواباں وچ کداں تائیں الہام نہ دیسو۔ ہاں من لیندا دل کافر وچ، سن اصل مقام نہ دیسو۔ تساں رازق نہیں جیہڑے چڑیاں نوں آرام طعام نہ دیسو۔ تساں ایہو کجھ تاج دا پٹ بننا ہے، ساری عمر سلام نہ دیسو۔ ہن سنو جناب رب نواز ہاشمی دا بہت خوبصورت شعر کہ جیندے گھر وی گئے، مہمان وی گئے، جیندی اکھ وی گئی، جیندی دید وی گئی، جیندے سکھ وی گئے تے چین وی گئے، جیندی جھٹ اچ گفت شنید وی گئی، جیندے مر گئے ہاشمی خواب کوارے، جیندے خط وی گئے، تاکید وی گئی، بھلا اس دا جگ تے کی بچیا اے، جیندی عید وی گئی، بقرعید وی گئی۔ بہت شکریہ۔